ہاں ہن میں دساں جھگڑا کادا سی، اگے دسیا سی لیکن دہران لگا۔ جھگڑا حضرت حسین بن علی رضی اللہ تعالی عنہ دا جھگڑا کادا سی؟ جھگڑا اے نہیں سی کہ یزید جڑا سانی ہے شرابی ہے، پوری دنیا دے مولوی کٹھے ہو جان، پوری دنیا دے ملنگ تے ذاکر کٹھے ہو جان، صحیح سند دے نال ایک روایت پیش کر دین، ایک روایت پیش کرن جدے وچے ہوئے حضرت حسین نے کیا ہوئے میں ایدی بیعت اس واسطے نہیں کردا یزید زانی ہے، شرابی ہے، بے نماز ہے، فلاں فلاں۔ نعرہ تکبیر، صرف ایک روایت پیش کرا، ایک نہیں کو پیش کر سکے گا، نہیں کو پیش کر سکے گا، نہیں پیش کر سکے گا، میں اعلان کر کے کہنا۔ جناب حسین ابن علی دا اختلاف کی سی، لڑائی کا دی سی، کفر اسلام دی نہیں، لڑائی کا دی سی۔ ہائے لوگو جرم کیدا ملکنہ دے منہ تے دتا گیا، جڑے پرلے درجے دے بے ایمان کوفی ظالم انہاں دا نام کوئی نہیں لے رہا، شامیاں دے منہ تے مل دتا گیا جرم۔ ہن ذرا توجہ فرما دے جایا جے، حضرت حسین دا اختلاف کی سی، انہاں دا اختلاف صرف ایسی کہ یزید نو ولی عہد نہیں سی بننا چاہیے دا، امیر معاویہ نو ولی عہد نہیں سی بنانا چاہیے دا، چاہیے دا اسی کہ خلافت دا معاملہ شورا دے سپرد کر دیتا جاندا، مجلس شورا جنوں چاندی انہوں خلیفہ بنا دیندی۔ آسی جھگڑا کوفے کیوں چلے کہ کوفی کہندے نے تہاڈی بیعت کر لینے ہیں، چلو میں انہاں دی بیعت کراں گا، لوگاں نوں نا درس دیاں گا، دساں گا کہ خلیفہ جڑا ہے نا شورا دی مشاورت دے نال بننا چاہیے۔ اے جذبات سے حضرت حسین رضی اللہ جدوں نہ ویکھیا کہ جنہ مینوں سدیا ہے، جنہ مینوں بلایا ہے، جدوں انہاں دی حالت یہ ہو گئی ہے تے بہتر ہے میں صلح کر لینا، جویں امیر میرے بھرا نے امیر معاویہ نال صلح کر لی، صلح واسطے تیار ہو گئے، اور صلح دے اندر خیر ہے، صلح و خیر۔ حضرت حسین بن علی رضی اللہ تعالی عنہ ایتھے تے لوکی کہندے نے حضرت حسین نے دین نو زندہ کر لے آئے، کربلا دے اندر شہادت پا کے تے دین نو زندہ کر لے آئے۔ میرے دوستا تے ویرا جھگڑا تے خلافت دی مشاورت دا شورا وچ لے آندا سی، جھگڑا تے انہاں سی جدوں نہ ویکھیا کہ کوفی بے ایمان نکلے نے، حضرت حسین نے انہاں تو رخ موڑ لیا تے شام دے ولے اپنا رخ کر لیا اور ٹر پیندے نے۔ پڑھاؤ نہیں ڈالے، پڑھاؤ ڈالن دا ذکر نہیں، اتھے نہیں کہ 3 دن ڈیرے لا لے، نہیں، جا رہے نے، جاندیاں دا راہ روکیا ہے، انہاں کہا مجھے جان دیو، میرا چلنا این یسیروہو الی امیر المومنین، میرا چلنا امیر المومنین وال نہ روکو، مجھے جان دیو، جا رہے نے۔ ہن اینا کوفیاں نے کہہ دیتا، فوجیاں نے کہہ دیتا نہیں، لا اللہ علی حکم ابن زیاد اسا تو انہوں یزید کو نہیں جان دینا۔ اور جیڑا لوکاں نے عام مشہور کیتا ہے یزید کہنا سی میری بیعت کرو تے حسین کہندے سن نہ کرو، حسین نے بیعت تے کر لئی ہے، اقرار ہو گیا تے بیعت ہو گئی۔ جدو ٹر پے ادھر ٹر پے جا رہے نے بیعت کرنا، بیعت ہو گئی، جھگڑا تے مک گیا ہے۔